رب زدنی علما رب زدنی علما رب زدنی فہما رب زدنی عملا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير اللہ واللو جبریل نو حکم ہویا اس وقت زمین دی طرف جا کے میرے محبوب نو آکھیں ساڑی الفتاں دا یا کے مل پا جا نالے ستاں آسماناں دی سیر کر جا سان اپنی دس دسا جا ساڑی سن سنا جا چھتی جا جبریل نہ دیر لاویں لے کے میرے محبوب نو انج آ جا جبریل نے ویکھیا حضرت وچ حرم آرام فرما رہنے اکھاں ستیاں جاگ دا دل اے پر تار دل دی دور پہنچارنے پیراں ول کھلو جبریل سونا چل پرندی مار جگارنے ادب نال جگا کے عرض کیتی توہانو باری تعالی بلارنے حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے جو پوری کائنات دا داتا و دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید مانے دروازے بند کر بادہ انگنت بے شمار درود و سلام آقا دو جہاں سید الاولین والآخرین امام الانبیاء خطیب الانبیاء امامنا فی الدنیا امامنا فی الجنہ پیر طریقت رہبر شریعت اعلی حضرت عظیم برکت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے صاحبوں عزیز ساتھیوں اللہ رب رحمان دا بڑا ہی شکر اور احسان ہے کہ جس خالق و مالک نے اس پرفتن دور دی اندر مینو تینو اپنے کار اندر جمع ہون دی توفیق عطا فرمائی میں دعا گو ہاں اللہ رب العزت میرا تساں احباب دا مل بیٹھنا اپنی بارگاہ دی اندر قبول و منظور فرما کے اللہ ساڈی نجات دا ذریعہ بنائے جو کچھ میں احباب دے سامنے بیان کرا میری دعا ہے اللہ میرے سمید سنو سارے انو تا زندگی اس تو سبق حاصل کر کے اللہ عمل دی توفیق عطا فرمائے حضرات اس رجب المرجب دے متعلق مورخین نے اس بات دا ذکر کیتا ہے کہ اس دے اندر پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو معراج ہوئی اللہ رب العزت نے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو ستاں آسماناں دی سائے جنت اور دوزخ دے حالات و واقعات اللہ رب العزت نے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے دل تو غم دا
بوجھ ہلکا کرنے واسطے اللہ رب العزت نے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو سیر کروائی، کیونکہ سردار ابی طالب پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نال بڑا پیار، پر کلمہ دا پاویں نہیں پڑھیا، محبت بڑی سی۔ ایویں سیدہ خدیجۃ الکبریٰ بھی اسے سال اندر ہی دنیا تو گئیاں تے پاک پیغمبر نے انہوں عام الحزن یعنی غم دا سال قرار دیتا ہے۔ تو پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا صحابی حضرت قتادہ رضی اللہ تعالیٰ عنہ، حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ کو روایت بیان فرماندے نے کہ پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے معراج والی رات دا ذکر کردے ہویا بیان فرمایا کہ میں بیت اللہ دا حصہ حتیم میں اس دے اندر میں لیٹے ہویا ہوں، تو پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے ایک فرشتہ جبرائیل ہے اور ایک فرشتہ نال اور دو فرشتے میرے کو لوندے نے، انہوں نے آ کے میرا سینہ چاک کیتا ہے، میرا سینہ چاک کیتا ہے۔ پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے سینہ چاک کر کے دل نکالیا گیا ہے اور ایک سونے دی پلیٹ لے آندی گئی ہے، او دے اندر انہوں رکھ کے اچھے طریقے دے نال زمزم دے نال انہوں دھو دیتا گیا ہے اور اللہ دی محبت بھر دیتی گئی ہے، ایمان دے اندر بھر دیتا گیا ہے۔ پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے پھر دوبارہ اس دل نو اس جگہ پہ رکھ کے فرشتے نے دوبارہ سی دیتا ہے۔ اے پاک پیغمبر علیہ السلام دا فرمان بخاری اور مسلم دے اندر روایت موجود ہے۔ پاک پیغمبر علیہ السلام بیان فرماندے نے، اگے چلیے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ، اج غور کرے آج معراج دا سفر صرف کوئی قصہ یا واقعہ دے کہانی نہیں، بلکہ دے اندر بہت سارے اسباق نے، سانو سبق حاصل کرنے واسطے پاک پیغمبر علیہ السلام نے باتاں بیان کیتی ہیں، ذرا غور کرے آجو۔ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا صحابی حضرت انس بن مالک حدیث دے راوی، صحیح مسلم اندر حدیث موجود ہے، کتاب الایمان باب الاسراء، میرے پاک پیغمبر علیہ السلام دا صحابی فرماندے نے ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال اوتیت بالبراکی، پاک پیغمبر فرماندے نے میرے واسطے براق لے آندی گئی، براق برق وچوئے، برق بجلی نو کہیں دے نے، اللہ اکبر، اللہ میرے پاک پیغمبر فرماندے نے ہوا دابت ابیض طویل فوق الحمار، میرے نبی فرماندے نے گدے نالوں دا حجم زیادہ ہے، پاک پیغمبر فرماندے نے دون البغل، خچر نالوں تھوڑی جی کام میں جسامت دے اندر، میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اس براق نو لے آندہ گیا ہے، پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو جناب بٹھا دیتا گیا ہے براق دے اوپر، اللہ اکبر، میرے پاک پیغمبر علیہ السلام نو قال ثم دخلت المسجد فصلیت فیہ رکعتین، میرے نبی فرماندے نے سانو بیت المقدس یعنی مسجد اقصی دے اندر لے جایا گیا ہے، میرے نبی فرماندے نے میں اتھے 2 رکعتاں پڑھائیاں نے، اللہ اکبر، اللہ کی میں پڑھائیاں نے، فرمایا اللہ رب العزت نے مسجد اقصی دے اندر سارے نبیوں نو جمع کیتے، آج آدم صفی اللہ، نوح نجیح اللہ، ابراہیم خلیل اللہ، اسماعیل ذبیح اللہ، موسیٰ کلیم اللہ، اللہ اکبر، اللہ جلیل قدر پیغمبر اللہ نے سارے مسجد اقصی دے اندر جمع کیتے ہوئے نے، آج حضرت آدم دے دل اندر خیال آ رہے ہیں انہاں سارے دی امامت کروانی ہے تے میں کروانی ہے، کیوں میں نہ سارے دا باپ، اللہ اکبر، اللہ نبی نوح دے دل اندر خیال آ رہا ہوئے گا مینوں آدم ثانی کے آ جاندہ ہے، آج میری واریاں ہون گیاں، ابراہیم سوچ دے ہون گے مینوں خلیل اللہ کے آ جاندہ ہے، آج میری واریاں ہون گیاں، موسیٰ علیہ السلام سوچ دے ہون گے مینوں کلیم اللہ کے آ جاندہ ہے، آج شاید مینوں مقام ملے گا، اللہ فرما دے ہون گے ساریاں
तुहाड़ियां अज़मतां ते शाना मुकाम एक पासे ने, पर अज इमाम बनेगा ते हबीबुल्लाह बनेगा, मेरा मुहम्मद रसूलुल्लाह बनेगा। अल्लाहु अकबर। गौर कर सोने वीरा, तवज्जो करना, मेरे पाक पैगंबर जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाहु अकबर मस्जिद अक्सा दे अंदर तशरीफ फरमा। सारे नबी मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम नू इंज गुट तो पकड़ लेंदे ने हजरत जिब्राइल, ते इंज सफा चीरदे होए अगे मुसल्ले ते ले जाके खड़िया कर देंदे ने। अल्लाहु अकबर। अल्लाह कुल अंबिया सफा विच मेरा नबी इमामे, कुल अंबिया सफा विच और मेरा नबी इमामे। गौर कर सोने, तवज्जो करना, ये अल्लाह ने शानत अज़मत मेरे मुस्तफा नू दित्तियां ने। एक बारी आलम अरवा दे अंदर मेरे नबी दी खातमुन नबीयीन दा वादा मेरे पाक पैगंबर दा अल्लाह ने लिया। अज दूसरी जगह बैतुल मुकद्दस दे अंदर सारे नबियां नू मेरे नबी दे मुक्तदी बना दिते ते मेरे मुस्तफा नू सारियां दा इमाम बना दिते। मेरे पाक पैगंबर जनाबे मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने, सुम्मा खरजतु फजाअनी जिब्राइल बि आनाइम मिनल खमरी व आनाइम मिनल लबन। पाक पैगंबर फरमाते ने, असी मस्जिद चों बाहर निकले हाँ, अगो जिब्राइल अमीन ने दो प्याले पकड़े हुए ने, एक हाथ अंदर प्याला पकड़े उहदे अंदर शराब है, दूसरा प्याला पकड़े उहदे अंदर उहदे हाथ अंदर प्याले दे अंदर दुध है। मेरे पाक पैगंबर फरमाते ने, मैनू इख्तियार दिता गया है, इन्हां दोवां प्यालियां विचों कोई एक प्याला उठा लो। मेरे नबी फरमाते ने, मैं दुध वाला प्याला उठा लेना वा। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम फरमाते ने, जिब्राइल कहन लगे, जी तुसां फितरत दा इंतखाब कीता, तुसां फितरत दा इंतखाब कीता। मेरे पाक पैगंबर जनाबे मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दा सहाबी बयान कर दे, फरमाया सुम्मा अर्रज बिना इलस समाई, फिर आसमान दी तरफ सानू ले जाया गया है। पाक पैगंबर अलैहिस्सलाम फरमाते ने, आसमान दे पहले दरवाजे ते पहुंचे हैं, दरवाजा जिब्राइल ने खटकाया है। फकीला मन अंता, कौन है दरवाजे ते? अल्लाहु अकबर। हज़रत जिब्राइल फरमाते ने, काला जिब्राइल, मैं जिब्राइल। काला व मम्मा का, तुहाडे नाल कौन है? हज़रत जिब्राइल फरमाते ने, काला मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। अल्लाहु अकबर। मेरे नबी फरमाते ने, कीला व कदबो ईसा इलैहि, सवाल किया जाता है, क्या इन्हां दी तरफे तुहानू भेजिया गया सी कि इन्हां नू लैके आओ? कह लगे, जी बिल्कुल भेजिया गया सी। फरमाया दरवाजा खोल दिता जाता है। जदों दरवाजा खोलिया गया ना, मेरे नबी फरमाते ने, ते मैं की वेना वा, अल्लाहु अकबर, अगो मैनू हजरत आदम अलैहिस्सलाम खड़े नजर आउंदे ने। हजरत आदम अलैहिस्सलातु वस्सलाम मिले। मेरे पाक पैगंबर जनाबे मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने, लोगों कायनात दे अंदर बसने वाले इंसान, मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम नाल जदों हजरत आदम अलैहिस्सलाम दी मुलाकातां हुंदियां ने, फिर फरमाया दूसरे आसमान दी तरफ सानू ले जाया गया। मेरे नबी फरमाते ने, फिर इवें दरवाजा खड़काया, पूछया कौन? मैं जिब्राइल। तुहाडे नाल कौन है? फरमाया मेरे नाल मुहम्मदुर रसूलुल्लाह ने सल्लल्लाहु अलैहि वसल्लम। क्या इन्हां नू बुलाया गया? जी हाँ बिल्कुल बुलाया गया। फरमाया दरवाजा खोल दिता जाता है। जदों दरवाजा खोलिया गया ना, मेरे नबी फरमाते ने, अगो मैनू हजरत ईसा इब्ने मरियम ते हजरत याहिया बिन जकरिया, एक खालाजाद दोवें भाई ने, मासियां मासियां दे रिश्तेदारियां दे अंदर। पाक पैगंबर फरमाते ने,
دوویں نوجوان مینوں ملدے نے میں انہاں دے نال ملاقات کرنا میرے نبی فرماندے نے پھر میں تیسرے آسماناں بھی طرفے چلے جانے تیسرے آسمان دا دروازہ کھولیا گیا حضرت یوسف علیہ السلام نال ملاقات ہوندی ہے میرے نبی فرماندے نے میں اوتھے ویکھ کے مشاہدہ کیتا ہے اللہ نے یوسف نو جویں ونڈ کے حسن ساری دنیا نالوں ادا حسن عطا فرما دیتا ہے اس قدر حسین حضرت یوسف علیہ السلام پاک پیغمبر فرماندے نے پھر چوتھے آسمان دی طرف جانے جدو چوتھے آسمان تے گئے اوتے حضرت ادریس علیہ السلام نال ملاقات ہوندیاں نے میرے پاک پیغمبر فرماندے نے پھر پنجویں آسمان تے گئے پنجویں آسمان تے حضرت ہارون علیہ السلام نال ملاقات ہوئی ہے پھر چھویں آسمان تے حضرت موسیٰ علیہ السلام نال ملاقات ہوئی ہے تے فرماندے نے ستویں آسمان تے حضرت ابراہیم علیہ السلام نال ملاقات ہوئی ہے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے لوگوں کائنات دے اندر بسنے والے انسانوں حضرت ابراہیم علیہ السلام نے بیت المعمور دے نال انج اپنی کانڈ لائی ہوئی ہے اور بیٹھے ہوئے نے بیت المعمور بیت اللہ دے بالکل اوپر اسے طریقے نال جو سب تو پہلے بیت اللہ دی عمارت سی حضرت نوح علیہ السلام دے دور اندر جدو طوفان آیا ہے اس عمارت نو انجی اٹھا لے اگے نو بیت المعمور کیا جاندا ہے فرشتے دا طواف کر دینے اس بیت المعمور دے نال کنڈ لا کر کے حضرت ابراہیم علیہ السلام بیٹھے ہوئے نے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے لوگوں کائنات دے اندر بسنے والے انسانوں فرمایا ثم ذهب الى سدرۃ المنتہى فرمایا پھر سانو سدرۃ المنتہى بھی طرف لے جایا گیا ہے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے کائنات دے اندر بسنے والے انسانوں سدرہ بیری نو کہندے نے سدرہ بیری نو کہندے منتہا یعنی آخری حد اللہ اکبر اللہ میرے پاک پیغمبر فرماندے نے میں اس درخت دے پتے ویکھے جویں ہاتھی دے کان ہوندے نے اتنے اتنے بڑے اس درخت دے پتے نے اللہ اکبر اللہ میرے نبی فرماندے نے اور دے میں بیر ویکھے مٹکیاں دے برابر یعنی 20 کلو دا ایک مٹکا میرے نبی فرماندے نے اتنے اتنے بڑے دے بیر تے دا میں پھل ویکھے ہے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ رب العزت نے اس درخت نو اپنے نور دے نال ڈھانپیا ہوئے اللہ اکبر ہر ویلے اللہ دی حمد و ثنا بیان کردا رہندا ہے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ اکبر اللہ پہنچے عرشاں والے رب دی حضور دی اندر اور میرے پاک پیغمبر علیہ السلام 3 تحفے لے کے جاندے نے میرے نبی فرماندے نے التحیات للہ والصلوات للہ والطیبات للہ اللہ سونے میریاں مالی عبادتاں بھی تیرے واسطے اللہ میریاں قولی تے فعلی عبادتاں تیرے واسطے اللہ اکبر اللہ فرماندے نے السلام علیکہ السلام علیکہ ایہا النبی ورحمت اللہ وبرکاتہ میرے پاک پیغمبر علیہ السلام بھی اللہ نے 3 تحفے عطا فرمائے نے غور کریوں سونے میرا توجہ کرنا میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا اللہ فرماندے میرے پاک پیغمبر علیہ السلام بیان کر دینے جدو میں باب اللہ نال ملاقات تو واپس آیا رستے اندر حضرت موسیٰ علیہ السلام نال ملاقات ہوندی ہے اللہ اکبر جے جنت اور دوزخ دے حالات دا مشاہدہ کرنے حضرت موسیٰ علیہ السلام نال ملاقات ہوئیاں فرمایا سونے عرشاں والے رب نال ملاقی ہو کے آئے ہو
اللہ نے تحفے اندر کی دیتا ہے؟ فرمایا 50 نمازاں دتیاں نے۔ حضرت موسیٰ فرماندے نے سونیا میری تے 2 فرد سن نہ 2 نہیں پڑھیاں، تیری 50 کی میں پڑھے گی؟ انج کرو نہ لگ دی ہتھ پھیرا مار لو۔ میرے پاک پیغمبر علیہ السلام واپس آئے نے، راوی بیان کر دے اللہ اکبر لا 5 دے حساب نال یا 10 دے حساب نال نمازاں کم ہوئی، جدو 5 رہ جاندیاں نے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو حضرت موسیٰ فرماندے نے سونیا اجے وقت ایک پھیرا اور مار لو۔ میرے پاک پیغمبر فرماندے نے موسیٰ ہن تے مینوں رب کول جاندے آن دی شرم آندیاں نے۔ اللہ فرماندے نے سونیا میں رب دے کلمات تبدیل ہون والے نہیں نے، جا میں رب اعلان کر رہا ہوں تیری امت 5 پڑھے میں ثواب 50 دا ہی عطا کر چھڑاں گا، میں ثواب انہاں نوں 50 دا ہی دے دیاں گا۔ اوے نماز دی نعمت مولا سانو عطائی نماز تو بنا بساڈا اوے دین نہ کائی۔ اے نہیں شب معراج آؤ کٹھے ہو وہ مسیتے جناب، ایک آیا انہیں بھی بڑے للکرے مار چھڑے، دوجا آیا تیجا جناب واری واری مولی پھگتے گئے نے، واپس آ کے جناب اینڈ تے کھان پین دا انتظام کیتا پہ جاؤ کرو کری۔ اے معراج دا مقصد نہیں جے، معراج دا مقصد کیے پیغام کی دیتا ہے رب نے، میرے مصطفیٰ نے سمجھایا کیے اللہ اکبر ہے دے کولوں حاصل کی کرنا ہے۔ اے نماز دی نعمت مولا سانو عطائی میرے ویر پاویں شب معراج نو دیگاں لا کے لوکاں نو کھوا دے، جے تو نمازی نہیں اللہ بھی قسم ایک آنے دا بھی فائدہ نہیں ہے۔ اللہ اکبر لا نماز دی نعمت مولا سانو عطائی نماز تو بنا ساڈا اوے دین نہ کائی، نماز تو بنا بندہ اوے شیطان دا پائی، رکھے محفوظ اللہ سائی۔ اوے پڑھ لے نماز میرے بھائی پیاریا، فرعون حامان وانگو اوے جامی نہ ماریا، قارون تے شداد ایمی اوے بازیاں ہاریا، انہاں دا ساتھ منگی نہیں۔ اوے 5 نمازاں سانو عرشاں تو آئیاں نے۔ او ویکھو غور کر سونے آئے اللہ نے تحفہ دیتا ہے، لوگ کہندے نے تحفے دی بڑی قدر کرنی چاہی دیئے، تینو دنیا تے کو بندہ تحفہ دے وے تے سینے نہ لائی رکھنے، کوئی منگے تے دیندہ نہیں یار میں نو کسے تحفہ دیتا ہے، پر اللہ بھی قسم میرے مصطفیٰ نے تحفے دی حفاظت کرم دی اخیر کر چھڑیے، آخری کڑیاں میرے مصطفیٰ دیاں نے۔ انج میرے نبی دے یار آسے پاسے کھڑے نے، میرے نبی فرماندے نے الصلاۃ الصلاۃ، وہ نماز دی فکر کرے آجے، نماز نہ چھڑے آجے، نماز نہ چھڑے آجے۔ اللہ اکبر پر اسی چکھ کے نہیں ویکھی پھر بھی پکے ٹھکے عاشق تے مسلمان، وہ 5 نمازاں سانو عرش تو آئیاں نے، نبی محمد ساڈے اوے پڑھیاں پڑھائیاں نے، بے نصیباں اج اے دلوں پلائیاں نے، اللہ دا خوف کر دے نائی۔ اے تحفہ معراج ملیا نبی سردار نو، ہووے معراج اس وچ اوے مومن ابرار نو،
چھاڑے نمازی اپنے اے برے کردار نو اے 21 سپارے نظراں پائی غور کرو سونیا توجہ کر میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما دینے لوگوں کائنات دی اندر بسنے والے انسانوں میرے پاک پیغمبر علیہ السلام فرما دینے پھر میرے سامنے دودھ تے شہد تے شراب دے 3 جام پیش کیتے گئے میرے پاک پیغمبر علیہ السلام فرما دینے میں دودھ والا جام جڑا نوش کیتا ہے میرے پاک پیغمبر فرما دینے اللہ فرما دینے سونیا تساں فطرت نو قبول کیتا ہے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما دینے لوگوں کائنات دے اندر بسنے والے انسانوں حضرت انس بن مالک حدیث دے راوی صحیح مسلم اندر حدیث ہے پاک پیغمبر علیہ السلام فرما دینے سمن تلک بجبرائیل یاتی سدرۃ المنتہا میرے پاک پیغمبر فرما دینے پھر میں نے جبرائیل لے کے اگے نکل جان دینے پاک پیغمبر فرما دینے ثم ادخلت الجنہ پھر میں نے جنت اندر داخل کر دیتا گیا ہے میرے پاک پیغمبر فرما دینے میں کیویں ناواں جنت دے اندر موتیاں دے بنے ہوئے محل نے جنت دے اندر موتیاں دے بنے ہوئے محل نے اللہ اکبر اللہ کھان پین دے برتن سونے دے چاندی دے ہیرے جواہرات دے شیشے دے بنے ہوئے ہر چیز بڑی غزوں سینوں جمیل نظر آ رہی ہے میرے پاک پیغمبر علیہ السلام فرما دینے اللہ اکبر اللہ میں نے بڑا سونا محل نظر آیا میرے پاک پیغمبر فرما دینے میں پوچھیا جی آقیدہ محل ہے میں نے دسیا گیا سونیا اے تہاڈے عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دا محل ہے میرے پاک پیغمبر فرماندے نے عمر میں اگے ودن دی کوشش کی تھی نا تی اندر عورتاں دی وجہ تو میں محمد نہیں گیا میرے پاک پیغمبر علیہ السلام حضرت عمر فرماندے نے سونیا پلا ہن میں تہاڈے بارے غیر تسی چلے جاندے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے نہیں میرے مصطفیٰ نے آ کر کے دسیا لوگ اوتھے دودھ دیاں نہراں اوتھے شراب دیاں نہراں اللہ اکبر اوتھے شرابن طہورا دیاں نہراں اوتھے شیب دیاں نہراں ایسے ایسے حسین مندر نے بندے بے دل اندر خیال ہوئے گا میں سیب کھانا ہے میرے نبی فرماندے نے او جناب فوری طور تے بندے دے سامنے آ جائے گا اللہ اکبر حوراں تے غلمان لوکاں دی خدمت اندر پھر رہے ہون گے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے ساریاں نعمتاں کدوں ملن گیاں وَبَشِّرِ الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ أَنَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي میرے پاک پیغمبر دی اللہ دا قرآن فرمایا لوگوں کائنات اندر بسنے والے انسانوں اللہ دے رسول تے ایمان لے آن تو بعد نیک عمال تسی کر لو میں رب جنت دے مالک بنا دیاں گا میں رب تہانوں جنت دے مہمان بنا دیاں گا میرے پاک پیغمبر نے دسے آکے لوگاں نوں دسے لوگ کہندے سی مر جانے مٹی ہو جانے دوبارہ کوئی نہیں اٹھایا جانا کوئی جنت نہیں کوئی دوزخ نہیں اللہ اکبر غور کر سونے توجہ کرنا میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے لوگوں کائنات دی اندر بسنے والے انسانوں میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے میں نو اگے لے جایا گئے اللہ اکبر اللہ فرمایا میرے مصطفیٰ فرماندے نے میں کیویں ناواں جس فرشتے کو لو گزرنا وا میں انو السلام علیکم کہنا وا او ہس کے جواب دیندا ہے بڑا سونے انداز نال پاک پیغمبر فرماندے نے ایک فرشتے دی کولوں گزریا وا جدوں میں نو السلام علیکم کہے نا اللہ اکبر اللہ نے جواب ضرور دیتا ہے پر دیتے ہاسا نہیں آیا اے دے لباں تے مسکراہٹ نہیں آئی میں پوچھیا جبرائیل کی معاملہ سارے فرشتے جواب دیندے سن تے نال مسکرا کے دیندے سن
مگر اس فرشتے نے مسکرا کے جواب نہیں دیتا. فرمایا سونے محبوبہ اس فرشتے دا نام مالک ہے, اے جہنم دا دروغ ہے, جہنم دی آگ بالن والا ہے. سونے محبوبہ اللہ نے جڑے جہنم دے دروغے بنائے نے انہاں نو ہاسا آوندا ہی نہیں, او کدی ہس دے ہی نہیں. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو انہیں سختیاں دکھائیاں جا رہی نے. امتیو غور کرے آجے, میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے کی آ کے سبق دسے ہے, کی معراج تو سبق ملدا جے, کو کھان پین دا پیغام نہیں. میرے پاک پیغمبر نے کی سمجھایا ہے, کی اپنی امت نو ڈرایا ہے, کی آ کے دسے ہے. میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے میں ایک وادی چو گزریا وا, کی ویکھنا وا اللہ اکبر, کچھ لوگ ایسے نے انہاں نو تانبے دے جناب بڑے بڑے ناخن دیتے گئے نے. اللہ اکبر, کسے دھاتی چیز دے ناخن دیتے گئے نے. میرے پاک پیغمبر فرماندے نے انج کر کے ناخناں دے نال اپنے چہرے نو نوچی جا رہے نے, خون دے فوارے پہ نکل دے نے. پاک پیغمبر فرماندے نے ایو ہی حالات جاری نے. میں پوچھنا جبرائیل کی معاملہ کون لوگ نے؟ فرمایا سونیا تیری امت دے چغل خور تے غیبت کرن والے لوگ نے. اللہ اکبر, کسے بھی کانڈ پیچھے ایویں طوفان بپا کر دینا, گل کوئی بھی نہیں, بات کوئی بھی نہیں. اللہ اکبر, اللہ ایویں اپنا علم ظاہر کر دیا ہویا, اگلے بندے تے فتوہ بازی کری جانا, ایویں کسے دی ذات دے اوپر کی چڑو چھال دیا ہو, اندہ پتہ ہے جڈا کوئے چنگا ہے رہن دیا کرو. اللہ اکبر, اللہ غور کر سونیا توجہ کرنا, او چنگا ہے جا ماڑا ہے او دا معاملہ اللہ دے نالے. اللہ اکبر, اگر او دی اندر عیب ہے وے تے تو او دی غیبت کری جانا ہے, اگر او دی اندر عیب نہیں ایویں کری جانا ہے تو دے تے الزام لائی جانا ہے. اللہ اکبر, ڈبل جرم بن جائے گا. میرے پاک پیغمبر فرماندے نے میں محمد ویکھ کے آیا ہاں, اللہ نے ایسے لوگاں نو اوتھے تانبے دے ناخن دتے ہوئے نے, اپنا چہرہ نوچی جا رہے نے. اللہ اکبر, دنیا تے ہی ویکھ لو چغل خور تے غیبت خور بندے نو سوائے ذلت دے لبدا ہی کچھ نہیں. اللہ اکبر, تے اوتھے بھی انشاءاللہ لبنا ہی کچھ نہیں. اللہ رب العزت نے میرے مصطفیٰ نو میں سارا کچھ ہی وکھا چھڑے ہے. دوسرے نمبر تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے کائنات دی اندر بسنے والے انسان, میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ اکبر, ایک بندہ ایسے رستے دی اندر گزرن والے انو میرے نبی فرماندے نے کٹانی درخت دی سی, او تنگ کر دی سی, پریشان کر دی سی. اس بندے نے او ٹانی کٹ دیتی ہے, رستہ کھول دیتا ہے. میرے نبی فرماندے نے میں محمد نو جنت اندر ویکھ کے آیا ہاں. فرمایا میں انو ویکھ کے آیا جنت دی اندر, جڑا لوکاں دی رستے کھول دے وے انو تے رب جنت دے ہی جاندا ہے. اللہ اکبر, اللہ تے جڑا جناب پہلو مکانی سڑک دے آدھ ویچے, پھر او دے اگے جناب ڈنگر بن دیتا ہے, پھر ڈنگر دے اگے ریڑی بھی کھڑی کر دیتی ہے. اللہ اکبر, کہ جیڑا بھی لنگے سبق دین تو بغیر نہ لنگے ہیں. ساڑھی اونی دیر تک روزانہ دی روٹین بن گئی ہے. اپنے نامہ مال دی اندر جنی دیر تک لوگاں بیاں گالیاں چڑکیاں نہ لکھوا لئیے, روٹیاں ہضم نہیں ہوں دیاں. غور کر سونے توجہ کرنا, میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما دینے لوگوں کائنات دی اندر بسنے والے انسانوں, میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ اکبر, آگے چل دیاں میں ایک اور معاملہ کی ویکھنا. میرے نبی فرماندے نے جہنم دی اندر ایک ایسا جہنمی ہے, اللہ اکبر, دا پیٹ بالکل شیشے دی طرح ہے. اللہ اکبر, اللہ جناب اتنا بڑا پیٹ اور شیشے دی طرح چمک رہے ہے. پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے کائنات دی اندر بسنے والے انسانوں, میں پوچھیا
جبرائیل آ کون بندہ کیڑا بندہ کیڑا جرم وارے میرے نبی نو حضرت جبرائیل فرما بے نے سونیا اے تیری امت دا رشوت خورے جڑا لوکاں کولو نجائز پیسے لیا کردا میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو دسیا گیا سونیا محبوبہ اے تیری امت دا رشوت خورے اللہ اکبر لوکاں بھی خون پسینے بھی کمائی ہڑپ کرنے والا آج اللہ نے نوے عذاب دے چھڑے ہے اپنے پیٹ دے بال منہ پر زمین تے گر جاندا ہے اپنے پیٹ دا وزن بھی اٹھا نہیں سکدا اللہ اکبر اللہ اور جیڑا مال ہے اللہ نے جہنم دے انگارے بنا چھڑے نے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے سمن تالک پھر میرے پاک پیغمبر فرماندے میں نو جبرائیل اگے لے کر کے جاندے نے اگے میرے پاک پیغمبر فرماندے نے میں کی وینا اللہ اکبر ایک تندور بلیا ہویا ہے تندور دی اندر آگ بل رہی ہے اور اس قدر تیز آگ بل رہی ہے اللہ اکبر کہ او دے اندر میرے پاک پیغمبر فرماندے نے ننگے مرد تے ننگیاں عورتاں سٹیاں گئیاں نے آگ اس قدر پریشر والی تے تیز آگے میرے نبی فرماندے انہاں نو اٹھا کے کناریاں تک لے کے آندی ہے محسوس ہوندا ہے جویں ہنے پھر وچ جناب باہر گر جان گے مگر آگ پھر دوبارہ انہاں نو اس تندور اندر کھینچ کے لے جاندی ہے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے انج چیخو پکار دیاں آوازاں جی میں کتیاں دیاں آوازاں ہوندیاں نے میں پوچھیا جبرائیل کون لوگ نے فرمایا سونیا محبوبہ اے تیری امت دے زانی مرد تے عورتاں نے جڑے دنیا تے زنا کاریاں کرنے والے حرام کاریاں کرنے والے عرشاں والے رب نے اس قدر انہاں نو عذاب دے نال دو چار کر چھڑے ہے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے واقعہ معراج بیان کیتا ہے سونیا میری تیری اصلاح واسطے کیتا ہے اللہ اکبر ہے کو کھان پین دا بہانہ نہیں جے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما بینے لوگوں کائنات دے اندر بسنے والے انسان فرمایا میرے پاک پیغمبر میں معراج تو وہ ساریاں چیزاں اللہ رب العزت نے دکھائیاں نے اللہ اکبر دکھان تو بعد اللہ رب العزت نے میرے پاک پیغمبر علیہ السلام نو اللہ فرماندے نے سونیا اگے توانو 5 نمازاں عطا کیتیاں نے فرمایا دوسرے نمبر تے سورہ بقرہ دیاں 2 آخری آیتاں بھی اللہ نے تحفے اندر دتیاں نے اور نال تیسرے نمبر تے فرمایا سونیا جدی بھی سفارش کرو گے میں رب قبول کراں گا مگر مشرک دی سفارش نہ کرے آجے مشرک دی سفارش میں رب نے قبول نہیں جے کرنی او دی مغفرت دا میں وعدہ نہیں کردا مشرک نو میں معاف نہیں کرنا جنی دیر تک وہ آپ معافی نہ منگے اللہ اکبر اپنے گناہ تو توبہ نہ کرے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ اکبر اللہ غور کری سونے توجہ کرنا معراج تو واپس آئے میرے پاک پیغمبر علیہ السلام تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ میرے پاک پیغمبر علیہ السلام دا صحابی ہے غور کر سونے ایویں نو صدیق صدیق نہیں کہا جاندا اللہ دی قسم ابو بکر دیاں بڑیاں قربانیاں نے میرے پاک پیغمبر دی ذات اسلام واسطے اللہ اکبر اللہ میرے مصطفیٰ فرما دینے لوگوں مینوں اللہ نے معراج کروائی ہے مکہ بیت اللہ تو مسجد اقصیٰ تک مسجد اقصیٰ تو 7 آسمانہ پہ جنت دوزخ دی سیر کر آیا ہوا گلاں چل دیاں مشرکین مکہ تک بھی پہنچیاں اللہ اکبر اللہ تے ابو جال بے ایمان دی اچھی گل آئی ہے لے کے ڈھنڈورا پٹ دیتا لو تسی کہندے سوئے دے تے نعوذ باللہ جادو نہیں اے مجنون تے پاگل تے دیوانہ نہیں کی گل کری جاندا ہے اللہ نعوذ باللہ میرے پاک پیغمبر دے متعلق طوفان بدتمیزی بپا کر دیتے لوگ جمع ہوندے نے میرے پاک پیغمبر علیہ السلام دے دیوانے فرمایا ہاں اللہ نے مینوں معراج کروائی ہے اللہ اکبر اللہ ابو جال دوڑے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کول
حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اپنی دکان تے جناب کھڑے نے، بازار دے اندر سودا فروخت پہ کر دینے تے کہن لگا ابو بکر ایک بندہ آکھے میں رب دے کیسے دی اندر بیت اللہ تو مسجد اقصی تو 7 آسماناں دیاں سیراں کر آیا، گل منن جی آوندی ہے؟ حضرت ابو بکر فرماندے نے یار ویسے گل عقل تسلیم نہیں کر دی۔ اللہ اکبر کہندا ابو بکر ایک باری پھر سوچ کے جواب دے۔ حضرت ابو بکر فرماندے نے کہنا کی چاہنا ہے؟ کہندا کہنا اے چاہنا وا جنوں اپنا نبی بنائی بیٹھے تیرے اس نبی نے آکھے ہے۔ حضرت ابو بکر فرماندے نے ابو جالا جے میرے نبی نے آکھے ہے تے پھر سچی آکھے ہے، میرے نبی نے آکھے ہے تے حق کی آکھے ہے۔ کیوں؟ وَالنَّجْمِ إِذَا هَوَى مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَى وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَى إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَى۔ سونا لابے اپنے جد کھول دازی او رحمت موتی رول دازی او دا بولنا رب دا کلام آیا کل نبیان دا سلطان آیا۔ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا صحابی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ فرماندے نے ابو جالا اے گل کیڑی کو پریشانی والی ہے؟ جے میرے پاک پیغمبر علیہ السلام نے آکھے ہے تے بالکل ہی سچ آکھے ہے۔ پھر میرے پاک پیغمبر واقعی گئے نے، اللہ اکبر لا مکے والے اجے تک رکھے نہیں نے، اللہ اکبر لا یہودیاں دے کول جاندے نے، ساتھ باز کیتی ہے میرے پاک پیغمبر علیہ السلام کو لا جاندے نے، آکے کہنے لگے جی تسی کہندے ہو اللہ اکبر لا کہ میں بیت اللہ تو بیت المقدس تک گیا مسجد اقصی دے اندر گئے ہو؟ جی بالکل گیا اللہ اکبر لا پھرینج دا سونا مسجد اقصی دیاں کھڑکی کنیاں نے تے دروازے کنے نے؟ کھڑکیاں کنیاں نے تے دروازے کنے نے؟ ہن تسی اندازہ کرو باہر دے علاقے جو کوئی بندہ ایتھے جمعہ پڑھنا آ جائے وہ جا کے کسی نے دسے بھی میں 23 چک جے جمعہ پڑھ کے آیا مسجد حدیثاں جی فلاں مسجد دے اندر تے اے پنڈ والے آکھن تو اوتھے دس گا بھلا تے کرسیاں کنیاں سن یا اوتھے دس گا بھلا پردے کنے او کہے بھائی میں جمعہ پڑھن واسطے گیا وا میں کو کرسیاں گھن واسطے گیا سا۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے مکے والیو میں تے اللہ رب العزت دیاں کیتیاں کرم نوازیاں دا مشاہدہ کرن واسطے گیا، میں کو کھڑکیاں دروازے تے گھنن نہیں گیا۔ کہنے لگے نہیں جی نہیں گل نہیں بندی، اللہ دی قسم رب اپنے نبی دی کانڈ نہیں لگن دیتا کردا۔ اللہ اکبر مکے والے میرے پاک پیغمبر کو لائے صحیح البخاری دی اندر حدیث موجود ہے، حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ بیان فرما دینے میرے پاک پیغمبر نے عرضہ کی تھی عرشاں والے یا ربا میں تا تیری رحمت دے مشابہ کرن واسطے گیا، مکے والے آنے نوئی جنجن پا چھڑے کہندے نے 10 مسجد اقصی دیاں کھڑکیاں تے دروازے کنے نے؟ میرے پاک پیغمبر علیہ السلام نو اللہ فرما دینے سونے پریشان ہون دی لوڑ کوئی نہیں، جدو سوال کرن واسطے آن گے نا تو آڈے کو لو پچھن واسطے آن گے۔ اللہ اکبر اللہ سونے پریشان میرا باپ ہی سنبھال لانگا۔ اللہ اکبر آئے نے میرے پاک پیغمبر کو لو پوچھ رہے نے، اللہ نے سارے پردے دور کر کے ہر شے سامنے کر دیتی ہے، لے سونے ویندا جا تینا دے سوالان دے جواب دیندا جا۔ اللہ اکبر غور کرو سونے میرا توجہ کرنا۔ اللہ اکبر اللہ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اللہ نے کیسی عظمتاں بے شانہ عطا کی دی ہمیں، اور میرا پیر محمد جیڑا اے آمینہ دلالے، میرا پیر محمد جیڑا اے آمینہ دلالے
جے تیرا بھی کوئی ایسا ہے تے سانو بھی دکھا لے میرا پیر محمد جیڑا او میرا پیر او جس نے چن نو سی توڑیا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو اللہ رب العزت نے معجزے عطا فرمائے میرے پاک پیغمبر نو اللہ نے اجازت عطا فرمائے نے معجزہ کنوں کہندے نے ہاتھ نبی دا ہووے قدرت خدا دی ہووے جنی دیر تک رب دی قدرت نہ کچھ کر سکے نبی کچھ نہیں کر سکدا یا ابو جہل میرے نبی دے کول آیا ہے ہاتھ اندر روڑ پکڑے ہوئے نے سونیا محبوبہ دس محمد صلی اللہ علیہ وسلم دس میری مٹھی اندر کی ہے میرے پاک پیغمبر فرماندے نے ابو جہل میں دساں یا جیڑا کچھ تیری مٹھی وچ وہی بول کے دس دے وے اللہ اکبر اللہ کہنے لگا جی وہی دسے تے بڑی گل ہے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ سونیا تیری توحید دی گل ہے تے تیرے نبی دی رسالت دی گل ہے انج ابو جہل دے ہاتھ دی اندر روڑ پڑ دینے اشہد اللہ الہ الا اللہ غور کرو سونیا توجہ کرنا ہے میرا مرشد ہے میرا پیر ہے اللہ اکبر غور کر سونیا توجہ کرنا اللہ رب العزت نے کس قدر عظمتاں تے شانہ میرے نبی نو عطا فرمائیاں نے اللہ فرماندے نے سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير اللہ فرماندے نے پاک او ذات او یار گل تے نبی دی معراج دی ہو رہی ہے اللہ نے پاکی دا ذکر کیوں کیتا ہے اللہ اکبر اللہ غور کر سونیا توجہ کرنا اللہ نو پتا سی لوکاں نے کہنا ہے نبی نور من نور اللہ نبی دے رب دے نور وچوں نور اللہ فرماندے نے سبحان الذی او میں پاک ذات ہاں مینوں ایہو جیاں چیزاں دی لوڑ کوئی نہیں اللہ اکبر نہ میں کسے چو نکلیا نہ میرے چو کچھ نکلیا اللہ فرماندے نے سبحان الذی پاک او ذات کسے دا جز نہیں کوئی دے چو حصہ نہیں کوئی دا بیٹا نہیں کوئی دی بیوی نہیں سبحان الذی اسرا بعبدہ میں تے اپنے بندے نو سیر کروائیے میں اپنے بندے نو سیر کروائیے بندے نو سیر کروائیے اللہ اکبر اللہ دوسرا پینترا بدل دینے چلو جی جان لگیاں تے بندہ سی واپس آئے تے نور بن گئے اللہ فرمان دینے کھول قرآن کا اوہا الہ عبدہ ما اوہا اللہ فرمان دینے واپس آئے تے تاں بھی محمد بندہ ہی بن کے آئے عبد بن کے آئے نور بن کے نہیں آیا معراج سبق کی دے رہی ہے اللہ اکبر لوکانو نور اور بشر اندر اختلاف پیدا کرم دی گل نہیں کھان پین دا معاملہ معراج نہیں جے معراج سبق دے رہی ہے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ نے تحفہ دیتا ہے 5 نمازاں انہاں دی قدر کرے آجے جیڑا قدر نہیں کرے گا دنیا تے بھی ذلیل تے اگلے جہان اندر بھی ذلیل ہے چغل خوری تو بچ جایا جے غیبتاں نہ کرے آجے لوکاں دا حق نہ مارے آجے اللہ اکبر لا زناکاریاں بدکاریاں تے فحاشیاں تو بچ جایا جے میرے پاک پیغمبر علیہ السلام دی معراج مینوں تینوں پیغام دے کے جا رہی ہے اللہ اکبر غور کر سونیا توجہ کرنا میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زندگی دی اندر دوبارہ میرے پاک پیغمبر علیہ السلام دی زندگی اندر ایک کچھ بار ایام آئے نے مدینے دی اندر بھی مکے دی اندر بھی ایک
حوالہ پیش کیجئے میرے پاک پیغمبر نے رات نو جاگ کے عبادت کیتی ہوئے تے دن دا روزہ رکھیا ہوئے. اللہ اکبر اللہ کتوں تو انو ذخیرہ احادیث وچوں ثبوت نہیں ملے گا. ایویں لوکاں نو کل دا پریشان کیتا ہے, ادھی رات مینوں لوکاں نے فون کر کر پریشان کر چھڑیا ہے, دسو جی سویر دا روزہ بندا ہے. میں کہ اساں کسی حدیث اندر نہیں پڑھیا, پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام تو ثابت نہیں جے. اللہ اکبر اللہ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جیڑا بندہ شبان دے اندر بھی سب نالو کثرت تو جنال زیادہ رمضان تو بعد روزے میرے نبی نے شبان اندر رکھے نے, مگر میرے مصطفیٰ نے پہلے ایام دے اندر پہلے 10-15 ایام دے اندر روزے رکھے نے, بعد اندر چھوڑ دیتے. فرمایا کیوں؟ اگر تسی یہ لگاتار روزے رکھ دے جاؤ گے اگلے رمضان دے فرضی روزے نے تہاڈی جسمانی قوت کمزور ہو جائے گی, پھر تسی برداشت نہیں کر سکو گے. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے جڑا بندہ شبان دے پہلے 15 دنوں دے روزے رکھدا رہے انہوں آخری 15 دنوں اندر منع کر دیتا ہے میرے مصطفیٰ نے. فرمایا روزہ نہیں رکھنا, اور ایک روزہ شبان دی آخری تاریخ سمجھ کے جنہوں اسلامی روزہ بھی کیا جاندہ ہے, جبکہ واضح حدیث میرے کول موجود ہے, حوالہ کو لینا چاہے میں دین واسطے تیار ہاں. میرے نبی نے فرمایا رمضان تو 1 یا 2 دن پہلے روزہ رکھنا نہیں. میرے مصطفیٰ نے منع فرمایا کیوں؟ ایک شک شبے والی گل بن جاندی ہے. ہو سکتا ہے شبان تسی جناب 29 دا سمجھ کے روزہ رکھ لو, شبان 30 دا ہو جائے پھر 2 بن گئے روزے. اللہ اکبر اللہ تسی سمجھو بھی شبان 30 دا ہے 29 دا نہیں رکھیا, 29 دے شبان بن جائے رات دن. اس واسطے پاک پیغمبر علیہ السلام نے ایسے شک شبے والی چیز تو بھی منع کیتا ہے. تو میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کو لو اس معراج دے موقع تے کوئی ایسی ویسی دلیل کوئی نہیں, ثبوت کوئی نہیں ملتا. جے کسی کو کوئی ہے وے تے سانوں دے دیو, چلو اسی پلے پھرنے ہیں اسی اندر تے عمل کر لیں گے, ورنہ عمل سونے وہی کام آنا ہے جندے تے میرے مصطفیٰ دی مہر لگی ہوئے گی. دوسرے تیسرے دے عمل کوئی کسے کام نہیں آن والے. اللہ کو دعا ہے اللہ رب العزت پاک پیغمبر دے فرامین تے عمل دی توفیق عطا فرما دے. وما توفیقی الا باللہ.